تیرا ثانی نہیں سارے زمانے میں، میرے مولا تیرا ثانی نہیں سارے زمانے میں، تیری حمد و ثنا کرتے ہے طائر اپنی بولی میں، تیری حمد و ثنا کرتے ہے طائر اپنی بولی میں، کہ تو ہی تو کہ گن گاتے ہیں یہ سب چہچہانے میں، میرے مولا تیرا ثانی نہیں سارے زمانے میں، سبھی سوتے سے اٹھتے ہی تیری تسبیح کرتے ہیں، سبھی سوتے سے اٹھتے ہی تیری تسبیح کرتے ہیں، ہے کیسی پر اثر دعوت مؤذن کے جگانے میں، ہے کیسی پر اثر دعوت مؤذن کے جگانے میں، میرے مولا تیرا ثانی نہیں سارے زمانے میں۔ السلام علیکم۔ تلاوت کلام پاک کے بعد اور حمد کے بعد اب ایک اور نعت اور حمد کے لیے محترم حافظ محسن صاحب وہاڑی سے وہ آپ کے سامنے حمد و نعت پیش کرتے ہیں، اور اس کے بعد انشاءاللہ حضرت صاحب کا خطاب شروع ہوگا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے جاگ رہے ہو تو جواب دیو، باقیاں دی خیر ہے، اجے تو ماشاءاللہ ٹھنڈ پی گئی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ بڑی خوبصورت آج کی سجائی گئی یہ بزم، جس میں آپ تمام دوست بھائی بزرگ تشریف فرمائے، دعا گو کہ اللہ رب العالمین ہم سب کی حاضری اپنے دربار میں قبول و منظور فرمائے۔ شکر گزار ہوں محترم جناب مولانا عبد المنان سلفی صاحب حافظہ اللہ تعالی، بھائی عبد الحنان صاحب، ان کے دیگر رفقا جنہوں نے آج کا انتظام اہتمام پروگرام کیا۔ اللہ رب العالمین سب کی محنت کاوشیں اپنے دربار میں قبول و منظور فرمائے۔ آپ زیارت فرما رہے ہیں للکار شاہین خطیب اسلام میری مراد حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک ان کو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ انشاءاللہ ان کا جاندار شاندار خطاب ہوگا۔ چند جملے آپ اباب کی اسماتوں کی نظر کرتا ہوں، جو جملہ اچھا لگے محبت سے اپنے بیٹھنے کا جاگنے کا ثبوت دیجیے گا۔ شاعر لکھتا ہے، در کھول دے مولا رحمت دے، در کھول دے مولا رحمت دے، سڑے عیب گناہ سب معاف چا کر، کر کرم دی بارش ہر کئی تے، سڑے سینے بغض تو صاف چا کر، محروم نہ کر سنو رحمت تو، اج رحمت اپنی خاص چا کر، اسی مننے اسی مجرم ہاں، تیرے بندے خاصنو معاف چا کر۔ نظام سارا جو چل رہا ہے
یہ فضل تیرا کرم ہے تیرا. سارے آکھو سبحان اللہ. ساری کائنات دا نظام چلانا والا کون ہے؟ جیدہ عقیدہ ہے بس انہیں بولنا ہے. جیدہ عقیدہ نہیں جملے سن لوے عقیدہ بنا کے جائے گا. سارے نے سجا چک کے کہنا ہے ساری کائنات دا نظام چلانا والا کون ہے؟ آواز بلند ہوئے. ساری کائنات نو بنانا والا کون ہے؟ جملہ سنیں بڑی محبت بڑا پیار بڑی حمد بارک تعالیٰ. سنیا جی نظام سارا جو چل رہا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا. نہ مانگنے پر بھی سب ملا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا. تیرے کرم کو ہے جس نے چھوڑا اللہ. تیرے کرم کو ہے جس نے چھوڑا بھٹکتے در در ہے اس کو دیکھا جو در بدر سے بچا رہا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا. نظام سارا جو چل رہا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا. اور بڑا پیارا جملہ محبت کیجئے گا. اگر میری طرف دیکھیں گے جملہ سمجھ گائے گا آپ دل سے سبحان اللہ کہیں گے. توجہ کرنا. تیرے ہی در پر بلانے والا توجہ تیرے ہی در پر بلانے والا وہ جام کوثر پلانے والا. سارے کہہ دیو سبحان اللہ. اللہ پاک دونوں نبی پاک دے تو جام کوثر نصیب فرمائے. اچھی کہہ دیو آمین. تیرے ہی در پر بلانے والا وہ جام کوثر پلانے والا حبیب اپنا اللہ حبیب اپنا ہمیں دیا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا. اور بڑی پیاری گل پنجابی دی گل شاعر نے ترجمہ کیتا ہے. اللہ پاک اپنے نہ بندیاں نو کچھ کہہ رہے نے کی اوے کیڈا سونا تانوں میں نصیب دے چھڈیا کیڈا سونا تانوں میں نصیب دے چھڈیا زندگی دا باب ترتیب دے چھڈیا تساں سی مریض تے طبیب دے چھڈیا امی شان والا اے ادیب دے چھڈیا اقصا مسیت لے خطیب دے چھڈیا. او یارو ایتھے دیندا پیا کوئی کسی نو بھی کچھ نہیں رب ہو کے تانوں میں حبیب دے چھڈیا رب ہو کے تانوں میں حبیب دے چھڈیا. حبیب اپنا ہمیں دیا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا. نظام سارا جو چل رہا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا. نبی محترم جناب محمد الرسول اللہ سارے درود پڑھیں. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی مدح میں چند اشعار جن کی فرمائش کی گئی ان کے بعد چند جملے پیش کرتا ہوں اپنی حاضری مکمل کرتا ہوں. شعر کیا لکھتا ہے؟ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کارے دا زمانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کارے دا زمانہ ہے سب سونے تو سونا
حسنین دا نانا ہے سارے کہہ دیو سبحان اللہ تسی دے انج بہ رہے جویں دم کھران آئے ہو واری نہیں آ رہے سارے استادیاں دا حکم ہے سارے قریب قریب آ جاؤ تسی بھی آ جاؤ یار آ جاؤ میں کوشش کر رہا سا لیکن میں کہ چلو جیتے بیٹھے نے شاید ہے نہیں استاد جی آ جاؤ اگے آ جاؤ تاکہ مجلس بن جائے جملے بڑے قیمتی نے فرانس دے اندر چند سال پہلے ایک بدبخت نے نبی پاک علیہ السلام دی بے حرمتی کی تھی گستاخی کی تھی ادو میں یہ جملیاں دا آغاز کیتا جملے پڑھنے نے سارے محبت کرنی ہے توجہ میرے آقا دیاں صفتاں پیا کرے دا زمانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کرے دا زمانہ ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے توجہ رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا توجہ مکھڑا میرے آقا دا بکھڑا میرے آقا دا جی میں حسن خزانہ ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں اور بڑی پیاری گل کی کوئی بندے کہندے نے ساڈے نبی دا چہرہ چن ورگا ہے میں کہ نہیں چن ورگا نہیں ہو سکدا چن دے اندر داغ نے نبی پاک دا چہرہ بے داغ ہے نبی پاک دا چہرہ صاف ہے توجہ کرنا بڑا پیارا جملہ شاعر نے پیش کیتا ہے میں ایک دیوانے دی گل کرنی ہے تساں سارے دیوانیاں نے محبت پیار نال اپنی حاضری دا بیٹھن دا ثبوت دینا ہے توجہ کرنا کیوں آنکھاں میں چانے ورگا ساری دنیا جان دیے کیوں آنکھاں میں چانے ورگا ساری دنیا جان دیے میرے کملی والے دا ہر دیوانہ بولے گا ہر پروانہ بولے گا میرے کملی والے دا اے چانوی دیوانہ ہے میرے کملی والے دا اے چانوی دیوانہ ہے سب سونے تو سونا حسنین دا نانا ابو بکر عمر دی کی شان سناواں تینوں ابو بکر عمر دی کی شان سناواں تینوں آقا دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ ہے آقا دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے آخری کلام پیغام ٹی وی عالمی چینل اتھے پڑھا گیا ایک خوبصورت کلام اردو دا کلام ہے تو ہم آپ کے سامنے پیش کر کے اپنی حاضری مکمل کرنا شعر کی کہندہ ہے صاحب قرآن آپ ہیں صاحب قرآن آپ ہیں حضور میری جان آپ ہیں جنہ دی جان ہے کالی کملی والا دو میں ہاتھ چوک کے آکھو سبحان اللہ سارے محبت نہ آکھو سبحان اللہ صاحب قرآن آپ ہیں حضور میری جان آپ ہیں صاحب قرآن آپ ہیں حضور میری جان آپ ہیں شب معراج پلکوں پر
शब में राज पलकों पर खसूसी मेहमान आप हैं, खसूसी मेहमान आप हैं, हुजूर मेरी जान आप हैं, साहिबे कुरान आप हैं, हुजूर मेरी जान आप हैं। और बड़ा खूबसूरत जुमला, तवज्जो। सताने वालों को दुआएं दी, सताने वालों को दुआएं दी, कितने मेहरबान आप हैं, कितने मेहरबान आप हैं, हुजूर मेरी जान आप हैं, हुजूर मैं हूँ आपका गुलाम, हुजूर मैं हूँ आपका गुलाम, मेरा तो कुल जहान आप हैं, मेरा तो कुल जहान आप हैं, हुजूर मेरी जान आप हैं। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि। ये थे जी पैगाम टीवी के नातगो शायर मोहसिन साहब हाफिज़हुल्लाह। अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात इनकी ज़िंदगी के अंदर, इनके इल्म व अमल के अंदर बरकत दे। अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात नबी अलैहिस्सलातु वस्सलाम के लिए ऐसे ही अपनी मोहब्बत का इजहार करते रहें। मैं आने वाले मुअज़्ज़ज़ मेहमानान गिरामी, इनको दिल की अथा गहराइयों से खुशामदीद कहता हूँ। ख़ुसूसी तौर पे मस्जिद अक़सा के ख़तीब हज़रत और मौलाना नसीम साहब, फिर हबीबुर्रहमान चौधरी हबीबुर्रहमान साहब आने वाले इन तमाम साथियों को खुशामदीद कहते हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात इनका आना अपनी बारगाह में कबूल फरमाए। तो हम दो नात का सिलसिला मुकम्मल हुआ। अब खिताब के लिए मोहतरम जनाब हज़रत मौलाना हाफिज़ इस्माइल अतीक हाफिज़हुल्लाह आपके सामने अपने मख़सूस अंदाज़ में नबी अलैहिस्सलातु वस्सलाम की मोहब्बत और कुरान व सुन्नत के हवाले से गुफ्तगू करते हैं। जनाब फ़ज़ीलतुल शेख हज़रत मौलाना हाफिज़ इस्माइल अतीक हाफिज़हुल्लाह। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश्शैतानिर रजीम।
بسم اللہ الرحمن الرحیم واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنندیاں نب جاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے کہ پاک صدیق نگار ہوئے کہ پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے صلی اللہ علیہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو 16 اپریل بروز بدھ بعد نماز عشاء مرکزی مسجد لدڑ بزرگ عالم دین مولانا ثناء اللہ سیال کوٹی رحمہ اللہ تعالی والی مسجد انتظامیہ نمازی جماعتی بزرگ عالم دین مولانا عبد المنان سلفی صاحب حافظ اللہ تعالی پیارے بھائی عبد الحنان صاحب حافظ اللہ تعالی پیارے بھائی سمیع اللہ صاحب بن مولانا ثناء اللہ رحمہ اللہ تعالی نمازی جماعتی تساں سارے دوست احباب جن بھائیاں جو محنت محبت کیتی ہے تشریف لے آئے اللہ پاک اپنی بارگاہ دے اندر حاضری قبول فرمائے پروگرام نو ساڑے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے شار اسلام شار توحید و سنت مولانا محسن احسن بلالی شہدرہ لاہور تو خوبصورت توانوں کلام سنایا ہے چند ضروری گزارشات میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اس حوالے نال چند باتاں تو پھر انشاءاللہ دعا ہو جائے پیارے بھائیو انتہائی مصروفیت ادھر میری طرف دیکھنا والد محترم میرے شدید بیمار نے کافی عرصہ ہسپتال چرے فی الحال گھر نے طبیعت آج بھی انہوں نے بہت زیادہ خراب والدہ محترمہ ہسپتال نے صبح انہوں دا آنکھ دا اپریشن ہے
میں بھائی سمیع اللہ عبد الحنان کسی نو اپنی مجبوری نہیں سنائی، میں حاضر ہو گیا۔ میں دوران گفتگو اس واسطے گل کیتی ہے تھوڑے کو دعا لین واسطے، دعا کرنا میرے والدین نو اللہ پاک مکمل تندرستی دے، جن بھائیاں دے جو اپنے پیارے والدین بہن بھائی جو بیمار نے، اللہ پاک تمام بیماروں کلی شفا عطا فرمائے۔ مسلسل کوئی 6-7 گھنٹیاں دا سفر طے کر کے مغرب دی نماز میں اتنے پڑھی ہے، تے میرا ارادہ ہے کوئی گھنٹہ سوا گھنٹہ تانوں جو بھائیوں نے ڈیوٹی لگائی اللہ دا قرآن مکی مدنی سرکار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سناواں، کسے نتیجے تے پہنچ کے پھر دعا ہو جائے گی۔ میں گفتگو دا آغاز کرن تو پہلے یہ گزارش کرنا چاہنا، ہو سکتا تانوں سمجھ آ جائے، ہو سکتا نہ ہی آئے۔ میرا چہرہ جدھر ہے میں ادھر ہی 4 لوگوں مخاطب ہو کے گفتگو کراں گا۔ فی الحال تانوں ولاواں پان دا مینوں شوق نہیں، تے جڑے دائیں بائیں بیٹھے نے مہربانی کر کے ایتھے میرے کول آ جان تے میں اچھے انداز نہ گل کراں گا، تے جے او ناویں آن تے گفتگو میری جاری رہے گی۔ اے 4 جڑے بزرگ بیٹھے نے میں انہاں نال مخاطب ہو کے بیان کرنا ہو کر لاں گا، جڑے کونیاں بیٹھے رہے نے اللہ پاک انہاں نو بھی سلامت رکھے، ہے وہ بھی ساڈے مہمان نے۔ رش زیادہ ہوئے تے پھر تساں دور دور بہو، چلو پھر بندہ اوکا سوکا ٹائم کر لیندا بھی رش بہت ہے، تے ماشاءاللہ تسی 4 کو مہمان ہو تے سامنے میرے کول ہو کے بہو تاکہ جڑی گل کرنی ہے سونے انداز نال تواڈے تک میں پیغام پہنچا دیاں۔ آج ہر بندہ چاہندا ہے مراں وی چھیتی نہ تے مال بھی واہ واہ میرے کول جمع ہو جائے۔ گفتگو میری شروع ہو گئی ہے، ادھر میری طرف دیکھو۔ ہر بندے دے دل دا خیال ہے، پاویں میں ہاں پاویں تسی ہو، مرن نو بھی دل نہیں کردا تے پیسے بھی واہ واہ جمع ہو جان۔ بخاری دی روایت ہے، امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جڑا بندہ رشتے ناتے جوڑے، صلہ رحمی کرے، محبتاں بکھیرے، خدا دی قسم اللہ پاک ان دی عمر اندر بھی برکت پا دین گے، اللہ پاک ان دے رزق مال کاروبار اندر بھی برکتاں عطا فرما دین گے۔ قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے اللہ پاک فرما رہے ہیں لوگو رب کول ڈر جاؤ، جس رب دے نام دا ایک دوجے دے سامنے سوال کر دے ہو، والارحام رشتے ناتے جوڑیا کرو، کی کریا کرو، والارحام تو مراد رشتے ناتے جوڑو، صلہ رحمی کرو۔ پیارے بھائیو جڑا رشتے ناتے توڑدا ہے، منڈیو میں مر جاں تہاڈا چاچا میرے مرے دا منہ نہ ویکھے، اے مر گیا میں دے مرے دا جنازہ ہی نہیں پڑھنا، استغفر اللہ معاذ اللہ۔ خدا دی قسم رسول اللہ فرماندے انج دے بندے لا يدخل الجنہ، کدی بھی جنت نہیں جان۔ صحیح مسلم دی روایت ہے، پیارے آقا نے فرمایا ہر سوموار ہر جمعرات نو ہر بندے دا نامہ اعمال اللہ پاک دی عدالت اندر جاندا ہے۔ 2 بندے جنہاں دی نیکی کوئی نیکی قبول نہیں، اعمال نامہ چک کے انہاں دے بوتھے تے مار دیتا جاندا ہے۔ نمازاں پڑھن، حجاں کرن، قربانیاں کرن، دیگاں چڑھان، خدا دی قسم ککھ فائدہ کوئی نہیں۔ 2 بندے کیڑے کیڑے؟ پہلے نمبر تے مشرک بندہ، رب دی ذات نہ شرک کرنے والا، حجاں کرے، قربانیاں کرے، نمازاں پڑھے، دیگاں چڑھائے، ککھ فائدہ بول دے کوئی فائدہ ہو۔ ایویں پیسہ نہ برباد کرے، وقت نہ برباد کرے، پہلے شرک تو توبہ کرے، پھر عمل رائی دے دانے برابر بھی ہوئے گا، خدا دی قسم اللہ پاک مل پا دے گا۔
عقیدہ توحید ضروری ہے. مشرک دا کوئی عمل قبول نہیں. 10 لاکھ روپے لا کے اتنے حج کرن گیا لبیک، اتوں آواز آندی لا لبیک، کوئی تیری حاضری قبول نہیں. کوئی پیسہ میں برباد نہ کرو، وقت نہ ضائع کرو، نہ پیسہ برباد کرو. پہلے عقیدہ درست ہوئے، پھر رائی دے دانے برابر بھی عمل ہوئے گا، مل پہ جائے گا. دوسرا بد نصیب بندہ جڑا نکی نکی گل تو بھیڑاں بھراواں نال بائیکاٹ، بھیڑاں نال بول چال بند، بھراواں نال بول چال بند. ایک جگہ میں گیا بیان کرن، وہ کہن مولانا ساڈی مسجد دا جڑا صدر پا کے وہ صدر اپنے چھوٹے بھرا نال نہیں بولدا. لو نظام مسیتاں دے چلانے نے، بھیڑاں بھراواں نال بائیکاٹ. کیا فائدہ انج دی خدمت دا؟ تکبیر اولا نال پہلی نماز پڑھنی ہے، سکے بھرا نال، حقیقی ماں باپ نال بولدا ہی نہیں. مینو اللہ پاک دی عزت دی قسم اے نہ سمجھنا کہ گپ سنی سنائی. خود مینو ایک بھرا نے گل سنائی قصور، کہنے لگا مولانا ساڈی امی فوت ہوئی ہے، ساڈا وڈا سکا بھرا امی دے جنازے تے نہیں آیا. استغفر اللہ. ماں فوت ہو گئی ہے، پتر جنازے تے نہیں آیا. لوکاں کیا ماں مر گئی جنازہ، آندا میں کی کراں دب دیو، میں ناراض ہاں، میں نہیں پڑھنا جنازہ. مینوں ایمانداری نہ دسو ماں نال لڑائی بندی تو بول ہی چھڑو. لڑائی تے باپ نال ہی نہیں بنتی. جنہ پالیا سانبیا مشقتاں تکلیفاں برداشت کیتی، انہاں نال لڑائی جھگڑا کادا. میں گزارش کر رہے ہیں ایک مشرک دوجا نکی نکی گل تے بائیکاٹ کرنے والا دنیا اندر کوئی بھی نیکی کرن رسول اللہ فرماندے نے ککھ قبول نہیں جب تک ان خطرناک کبیرہ گناہاں تو توبہ نہ کر لیں. میری گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ تسی تے نیکیاں جمع کری جاؤ، مسیتاں بنائی جاؤ، دیگاں چڑھائی جاؤ، بورے بھر کے لے جاؤ، تے جے تھلوں بورے نو کسے کینچی پھیر دیتی، رب دی عدالت اندر پہنچن تو پہلے راچ ہی نیکیاں ضائع ہو گئیاں. تے ایتھے نیکیاں تے بورے بھرن دا کوئی فائدہ ہے؟ تھوڑا مینوں اچھی سندا جے، اللہ جانے تہنوں بھی اچھی سندا ہے. تہنوں کوئی بندہ کلو 1.5 کلو دودھ لین بھیجے، تھلوں تھوڑے کو شاپر نو سراغ کر دیو تے مولانا عبد المنان صاحب کہنے جاؤ دودھ لے آؤ قاری صاحب نو پلانا ہے. تے جو سراغ ہوئے شاپر دے نیچیوں دودھ پہنچ جائے گا اتھے ساڑھے کو. سیانے بڑھو، میری طرف ویکھو، گل نو سمجھو. اتھے نمازاں پڑھی جانے ہیں، حجاں کری جانے ہیں، روزے تے زکاتاں تے عیداں. جے او نیکیاں والے بورے دے نیچے سوراخ ہویا، رب دی عدالت اندر پہنچے ہی نہ تو کرنا کیا ہے؟ سوراخ بند کرن دا ارادہ ہے کہ کوئی نہیں؟ پہلے نمبر تے کئی بھراواں نوں یہ نہیں پتا سوراخ بھی ساڑیاں بوریاں والی جڑے نیکیاں کرنے اول تے اسی کردے ہی نہیں. تے جے کرنیاں تھوڑیاں موٹیاں بوریاں کتھوں؟ ساڈے کول تے شاپر نے نیکیاں دے بورے نہیں. تے ان شاپران دے نیچے جے سوراخ ہویا کئیاں نو پتہ ہی نہیں. تے جے ایک سوراخ باندھی نہ کیتا دسو بربادی ہے کہ نہیں؟ خدا دی قسم شرک یہ نیکیاں والے بورے دے نیچے سوراخ جے ساریاں نیکیاں برباد، ککھ قبول نہیں. ریاکاری یہ نیکیاں والے بورے دے نیچے سوراخ ہے. احسان کر کے جتلانا اتنا بڑا خطرناک گناہ ہے. 0/0 0/0 پیچھے نامہ مال سارا تباہ و برباد ہو جاندہ ہے جڑا بندہ نیکی احسان کر کے جتلا دیندہ ہے. اللہ کرے جڑیاں سی نیکیاں کری رب سانو ان نیکیاں دی حفاظت کرن دی توفیق نصیب فرمائے. پھر کہو آمین. صلہ رحمی رشتے ناتے جوڑنا، عمر اندر بھی برکت، کاروبار اندر بھی برکت، گناہ بھی معاف. امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، آ کے کہن لگے سونیو کوئی انجدہ عمل دسو اللہ پاک قیامت والے دن جنت دا داخلہ عطا کر دے وے۔ نبی پاک نے جتے اور گلاں دسیاں نال فرمایا صلہ رحمی کرو۔ کی کرو؟ صلہ رحمی۔ مسند احمد دی روایت ایک صحابی آندہ سونیو کوئی عمل دسو رب گناہ معاف کر دے۔ آپ نے فرمایا تیرے ماں باپ جیون دے نے؟ کوئی نہیں۔ تیری امی دی بہن ماسی آنٹی جیون دی ہے؟ جی سونیو فبر رہا جا خالہ دی نال حسن سلوک صلہ رحمی تو کر لے، رب تیری زندگی دے سارے گناہ آپ پہ ہی معاف کر دے وے۔ کہتے پوچھیا تو سانو مولانا کوئی عمل دسو گناہ معاف ہو جا، سانو تے یہی پوچھ دیو کوئی انج دا بھوک مارو پیسے آئی جا لو، او کنے پیسے کی کرنے جے نال لے کے جانے جے۔ ایمانداری نہ سوچیا جے کدی ایسا پوچھے ہے مولانا کوئی انج دا وظیفہ دسو رب راضی ہو جائے گناہ معاف ہو جائے۔ میں گزارش کر رہے ہیں رشتے ناتے جوڑنا، صلہ رحمی کرنا۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا۔ سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندنال۔ عبدالحنان نو جان دے ہو؟ عبدالحنان پائی کہہ رہے سن شیر واوا پڑے اجے بابے کہیں دینے جدو شیران دی چاسان لاغی دی ادو تقریر مک جان دی ہے۔ آج جھیتی نہیں جے تقریر مکنی تے کڑی کڑی نہ ویکھے آجے بس میں نو ہی ویکھو گوڑے چھڑ دیو شعار ہو کے بہو۔ آج انشاءاللہ تو انو رجا کے تسلی کر کے پھر ہی کتے گل کرنی لاواں گے بہو گے انشاءاللہ پتہ لگ جے گا آج توڑی یاری دا بے وفائی کر دیو یا یاری پھر توڑنے باندے ہو انشاءاللہ۔ سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال، کون رلے اندے نال، اس دے جمال وانگو کسے دا جمال نہیں، اس با کمال دی کوئی مل دی مثال نہیں۔ اوندی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال، کون رلے اندے نال، سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا، سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا، امت لئی ہوتے سونا منتاں کرندہ آیا، سونا کریم المزاج کرے دلاں اتے راج کون ملے اندے نال، کون رلے اندے نال، فوز و فلاح دیا صد صد صدائیں دے وے، پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے، فوز و فلاح دیا صد صد صدائیں دے وے، پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے، سونا دعائیں دے وے، سائیں دا رتبہ ہے اعلیٰ بہو شان والا، کون ملے اندے نال، کون رلے اندے نال، کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا، دشمنہ دیاں دیاں نو بھی چادراں پواوے سونا،
کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نوں بھی چادراں پواوے سونا اوندی ملنی نہیں مثال اوندی ملنی نہیں مثال بوں مشکل محال کون ملے اوندے نال لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ رسول اللہ دی پوری زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے۔ ہن بڑی کمال درجے دی ایک روایت سنان لگا۔ فتح مکہ 10,000 دا لشکر لے کے نبی پاک مدینیوں مکہ فتح کرن تر پہ، کدھر تر پہ بولو؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم 10,000 دا لشکر لے کے مدینیوں مکے دی طرف نکلے تے جدوں آپ سفر تے جایا کر دے بیویاں دے اندر قرہ اندازی کر دے جیندہ نام نکل آؤندا لے کے نال تر پیندے۔ اس دفعہ نام آیا ہے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ کو رضی اللہ تعالی عنہ۔ چوئی صاحب ہی تھے چودھری جابر بسرا صاحب ماشاءاللہ دوستان سمیت تشریف ہے۔ آجو آجو سارے مہمان ہی تھے میرے قریب آجو۔ اللہ پاک انہوں نے سلامت رکھے۔ ہفتے والے دن بہت بڑی عالی شان کانفرنس کروا رہے نے۔ موسم خراب میں تے سمجھا نہیں ہوں دے چلو اے آگے نے تے انشاءاللہ تو اڈی کانفرنس تے اے میرے یار بھی پہنچ جان گے انشاءاللہ۔ اللہ پاک تو انہوں جزائے خیر دے تے رب تو انہوں نے ایسے سال مکہ مدینہ دکھائے آمین کو۔ دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ محبوبان دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دا پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں۔ اللہ پاک میرے توڑے نصیبے اندر کرے آمین کو۔ رسول اللہ مدینے و مکہ فتح کرن واسطے تر پہ گل سنیاں جے 10,000 دا لشکر نبی پاک دے نالے 10,000 نبی پاک دے غلام نال چل دیاں منزل بمنزل سفر طے کر دیاں مکے نو جان دیاں ایک جگہ جیندہ نام مقام جوفا مکے دے قریب ایک جگہ ہے جنو جوفا کیا جاندہ ہے جوفا مقام تے جدوں قافلہ پہنچیا رسول اللہ نے پڑھاؤ ڈالے آئے یہ تھے نبی پاک دے کول آپ دی ایک سکی پپی دا بیٹا ایک سکے چاچے دا پتر انہا جے کلمہ نہیں پڑھیا کلمہ پڑھن واسطے معافی منگن واسطے رسول اللہ دے کول آئے ایک دا نام میری طرف دھیان کرنا ایک دا نام عبداللہ بن امیہ اے نبی پاک دی سکی بھوبی دا بیٹا دوجے دا نام ابو سفیان بن حارث حارث نبی پاک دا چاچا ہے اے چاچے دا پتر ہے دونوں نبی پاک دے کول آئے ایک چاچے دا پتر پتریر ہے دوجا پھوپھی دا بیٹا پھوپھیر کلمہ پڑھن واسطے معافی منگن واسطے آئے میرے پاک پیغمبر تے جدوں قریب آئے نے جگاں دے پیر دی نظر پئی آپ دا چہرہ غصے نال سرخ ہو جاندہ ہے
نبی پاک دی اکھاں دے وچوں ترپ ترپ آنسو ڈل پے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنا چہرہ غصے نال دوجی طرف پھیر لیا. ابو سفیان بن حارث نبی پاک دے چاچے دا بیٹا آپ دے قریب آ کے سلام عرض کر دے, آپ دے کول بہ جاندا ہے, میرے آقا علیہ السلام نو سلام عرض کر دے, معافی منگ دے, بار بار ترلا کر دے. میرے پاک پیغمبر بول دے ہی نہیں, نبی پاک کوئی گل نہیں کر دے. مرشد پاک نے ادھر چہرہ پھیرے ہے. نبی پاک دی بیوی مومنہ دی ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے منظر ویکھے ہے. فرمایا سونیو تواڈے کول تے دوروں دوروں بیگانے چل کے اوندے نے, تساں تے اوہناں نو معاف کر دیندے ہو, اے تے تواڈے اپنے آئے نے, اے معافی منگنا چاہندے نے, معاف کر دے ہو. میرے آقا گل ہی نہیں سن دے. رسول اللہ بول دے ہی نہیں. سیدہ ام سلمہ نے پھر کیا, سونیو تواڈے اپنے آئے نے, معاف کر دے ہو. بڑے بڑے دشمنوں نو معاف کرن والے ہو. اج تواڈے چاچے دا پتر آیا ہے, پھوپھی دا بیٹا آیا ہے, معاف کر دے ہو. کوئی گل نہیں, انہاں کول غلطیاں ہو گئیاں. لدڑ والے ہو میری طرف دیکھو, بعض غلطیاں انج دیاں ہوندیاں نے, خدا دی قسم جلدی جلدی معافی دین نو بندے دا جی نہیں کردا. کوئی چھوٹی موٹی غلطی ہو جائے بندہ دل کردہ اندر گزر کرو, معاف کرو. سننا ذرا دھیان نہ, بعض دفعہ بندہ اگلے نو اتنا ذلیل کردہ, پریشان کردہ, رسوا کردہ ہے تے پھر معافی مانگدا ہے, تے او پریشان ہون والا بندہ جلدی جلدی معافی نہیں دیندا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خونی رشتہ دار نے چاہی دا اے سی کہ جدو نبی پاک نے نبوت دا اعلان کیتا, چاچے دا پتر موڈے نال موڈا لاؤندا, پھوپھی دا بیٹا ساتھ دیندا, اینا ساتھ دین دے بجائے دشمنہ دے موڈے نہ موڈے لائے. تے میرے پاک پیغمبر قرآن پڑھ دے, ابو سفیان میرے آقا دیاں نقلاں اتاریا کردہ, استغفر ہجوں کریا کردہ, آمینہ دے لال دے خلاف شیر بنا کے لوکانو سناندا. چاچے دا پتر ابو سفیان میرے آقا علیہ السلام دی دعوت نو ہر موڑ تے رد کرنے والا, میرے آقا نو رجیکٹ کرن والا, آج معافی منگن آیا ہے تے او پرانے زخم دوبارہ تازہ ہو پے. رسول اللہ نے ادھر منہ کر لیا, نبی پاک بول دے نہیں, رسول اللہ بول دے. تے سیدہ ام سلمہ ترلا کری جاندیاں نے رضی اللہ تعالی عنہا, نبی پاک پھر بھی معاف نہیں کر دے, بول دے نہیں. ابو سفیان کہن لگا سونیو میں تواڈے چاچے دا بیٹا آیا ہاں, اے تواڈی پھوپھی دا بیٹا عبداللہ بن امیہ, دونوں نبی پاک نو تنگ کرنے والے, مکیوں مجبور کر کے کڈن والے جڑے لوگ نے, انہاں دے نالے دونوں مل کے میرے آقا نو پریشان کر دے. آج معافی منگن آئے نے تے نبی پاک بول دے نہیں. حضرت علی پاک دیاں نظرہ پہ گئیاں رضی اللہ تعالیٰ نو. حضرت علی نے دونوں نو اشارہ کیتا, لدڑ والے ہو, سیال کوٹ والے ہو, گل ذرا دھیان نہ سنیا جے. اے آن والے جویں میرے پاک پیغمبر دے قریبی خونی رشتہ دار نے, اوہی رشتہ حضرت علی پاک نال بندہ ہے. ایک حضرت علی دی بھوبی دا بیٹا ہے, دوجا علی پاک دے چچا دا بیٹا, دونوں معافی منگن آئے. آقا بول دے ہی نہیں. سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے اشارہ کیتا, اوے ابو سفیان کیویں آئے ہیں؟ ابو سفیان اٹھ کے حضرت علی کل چلا گیا, جا کے کہن لگا علی جی میں اپنے بھائی کل معافی منگن آیا, بڑے بھرا کل معافی منگن
کرن آیا وہاں کلمہ پڑھن آیا لیکن رسول اللہ بول دے ہی نہیں نبی پاک معافی نہیں کر دے میں پریشان ہاں حضرت علی پاک فرماندے نے اوے ابو سفیان تساں آمینہ دے لال نو دکھ بڑے دیتے رسول اللہ نو تنگ بڑا کیتا آپ نو پریشان بڑا کیتا تو انو معافی ملے گی لیکن سوکھی نہیں ملے گی حضرت علی فرماندے نے معافی مل جائے گی لیکن میں تو انو ایک طریقہ دس دینا وہاں عمل کرنا تو آڈا کام میں اللہ پاک دی رحمت اور توفیق نال تو انو رسول اللہ معافی دے دینگے ابو سفیان کہن لگا علی جی وہ کیڑا طریقہ اپنائیے کہ معافیاں مل جان حضرت علی پاک فرماندے نے دوبارہ رسول اللہ دے کول جاؤ او گل کرو جیڑی گل میں تو انو یاد کرا دینا وہاں میں تو انو ایک بات یاد کرانا وہاں او گل جا کے نبی پاک کل کرو او کیڑی گل حضرت علی پاک فرماندے نے حضرت سیدنا یوسف علیہ السلام دے بھائی یوسف نو مارن والے کوئے اندر سٹن والے تھوڑے پیسیاں دی عوض بیچن والے دکھ تکلیفاں دین والے حافظی بڑے کثیران دینے 40 سالان دے بعد جدو راز کھل گیا پتہ لگا کہ ہیں میرے بھائیاں نو پتہ لگا کہ مصر دا بادشاہ یوسف ہے وہ مارن کٹن والے ظلم زیادتی کرنے والے جنہیں حضرت یوسف دے 10 بھائی نے اس وقت مصر دے دربار دے اندر حضرت یوسف دے سامنے جیڑی گل کی تھی جیڑا ترلا کیتا حضرت یوسف نے ان بھائیاں دی گل سن کے فوراً انہوں نے معاف کر دیتا حضرت علی فرماندے نے جاؤ تساں بھی تے اپنے بھائی نو پریشان کیتا ہے میری گل منو او گل نبی پاک دے کول جا کے کر دے ہو جیڑی گل جناب یوسف دے بھائیاں اپنے بھائی یوسف نال کی تھی گل کرنا تو آڈا کم میں معافیاں دینا اور معافیاں دلا دینا آسمان والے رب دا کم میں حضرت علی فرماندے نے میرا ایمان ہے آج تسی او گل کرو جڑی یوسف دے پراواں حضرت یوسف نال کیتی تے تانوں معافی مل جائے گی او گل یاد کرائی سکھلائی اے تر پہ حضرات میری طرف دھیان کرنا اے مقام جوفا ہے مکے مدینے دے درمیان جگہ دا کیا نام ہے بولو مکیوں مصر 1700 تے کوئی 40 کلومیٹر ہے تے مدینیوں 1520 کلومیٹر جے تو اڈی توجہ ہے تے میں تو انو جوفا مقام تو مصر لے کے چلا ہوا تے اس گل دا ذرا جواب دے دئیے تو انو گل سمجھا دئیے وہ کیڑی گل ہے اس سوال دا جواب تو انو یاد کرا دیا کہ جناب یوسف دے پراوان دا معاملہ کیا ہے کیڑی گل ان حضرت یوسف نال کی تھی آج حضرت علی پاک کے انہوں سکھلا رہے نے یہ کوئی چند باتاں میں کرنیاں نے اے مسئلہ حل کرنا ہے انشاءاللہ یہ سوال دا جواب دینا ہے پھر دوبارہ مصر تو جوفا مقام تے انشاءاللہ پہنچ کے تے آپا انشاءاللہ نتیجے تے پہنچ جائیں گے کی خیال ہے توڑی توجہ ہے چل دے ہو میرے نال اور کتے لے جاواں تیار ہو محبت کرنا ادھر میری طرف دیکھنا قرآن اندر ہے سورہ یوسف جے تے اس سوال دا جواب اس سورہ یوسف اندر اللہ پاک نے حل کر دیتا ہے قرآن پاک اندر بڑے بڑے قصے نے خدا دی قسم بیاک وقت ترتیب سے کوئی قصہ جنہوں حضرت یوسف علیہ السلام دا قصہ اور واقعہ کیا جاندہ ہے امیاں سننا ذرا تیان نال بیاک وقت اکٹھی سورہ یوسف نبی پاک دے سینے تے مکے اندر نازل ہوئی ہے حضرت یوسف علیہ السلام دی عمر کوئی 12 کو سال ہے سننا ذرا غور نال ایک خواب آئی تے خواب دا ذکر اپنے ابا جی نال کر بیٹھے نے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل ہویا اور نوجوانوں بابیوں گل محبت نہ سنن والی ہے حضرت یوسف نبی اپنے ابا جی نو کہہ رہے ہیں اذ قال یوسف لے ابی میں چاہنا ہے گل ساری تو انہوں سمجھا دیں تے پھر نتیجے تے پہنچی ہے ہوشیار ہو کے جاگ کے ذرا میری طرف دیکھو گل دھیان نہ سنو اذ قال یوسف لے ابی یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین حضرت بابا یعقوب علیہ السلام حضرت یوسف آپ نبی نے باپ یعقوب نبی ہے دادا اسحاق نبی ہے پر دادا ابراہیم بھی نبی ہے سنو دھیان نال یوسف نبی اپنے ابا جی اپنے ابا جی یعقوب علیہ السلام نو اپنی خواب بیان کر رہے ہیں میرے ابا جان اے بابا میں ایک سفنا ڈٹھا تے چند ستارے 11 میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ نے کمال ترجمہ کیتا ہے حضرت یوسف نبی فرما رہے ہیں اے بابا میں ایک سفنا ڈٹھا تے چند ستارے 11 یہ سب میں نو سجدہ کر دے تے کر کر عجز ہزاراں اے خواب حضرت یوسف علیہ السلام نے اپنے ابا جی دے سامنے بیان کی تھی تے ابا جی نبی نے باپ نبی تے باپ کہن لگا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین بابا یعقوب نبی فرمان لگے میرے بیٹے اے جڑی تینو خواب آئی ہے اے خواب اپنے پراوانوں بیان نہ کری شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے اے تیرے پرا تیرے بارے ورنہ بریاں تدبیراں سوچن گے اگے ابا جی فرمان دے میرے بیٹے یوسف وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِنْ تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَىٰ آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَىٰ أَبَوَيْكَ مِنْ قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ باپ کہنے لگے میرے بیٹے یوسف اللہ پاک نے تینوں چن لے آئے اللہ پاک تیرے تے آل یعقوب تے اپنی نعمتاں پوریاں کرے گا جویں تیرے اباؤں اجداد ابراہیم نبی اسحاق نبی اونا تیرا بڑے نعمتاں پوریاں کی دیاں اللہ پاک تینوں خواباں دی تعبیر دا علم بھی دے گا خواباں دی تعبیر دی تے تک پہنچن والا علم اللہ پاک نے تینوں چن لے آئے سنو گل دھیان نال ایتھے قرآن پاک سورہ یوسف دیاں میری طرف دھیان کرو 6 ایتاں مکمل ہوئیاں اگے 7ویں آیت اللہ فرماندے نے لَقَدْ كَانَ فِي يُوسُفَ وَإِخْوَتِهِ آيَاتٌ لِلسَّائِلِينَ جڑے
لوگ پوچھتے ہیں نا یوسف دے بھراواں دا آپس دا کیا معاملہ ہے؟ اللہ پاک فرماندے نے حضرت یوسف دے بھراواں دے اس واقعے اندر نصیحتاں نے سبق کی سبق نشانیاں نے حضرات میری طرف دھیان کرنا حضرت یوسف دا سکا ایک بھائی ہے جن دا نام بنیامین ہے میری طرف ویکھیا جے 10 بھائی انہاں دی والدہ ماجدہ دا نام لیا حضرت یوسف دی والدہ ماجدہ دا نام راحیل ہے جڑے سیادہ لیا دے بطن وچوں حضرت یوسف دے 10 بھائی نے ایک دا نام ربیل ہے دوجے دا نام شمون ہے ایک دا نام لاوا ایک دا نام یہودا ایک زبالون ہے یسجر جاد آشر نفتالی تے دان یہ 10 بھائی نے انہاں دی والدہ ماجدہ دا نام سیادہ لیا حضرت یوسف تے بنیامین دی امین دا نام راحیل ابا جی سیدنا یعقوب علیہ السلام سننا تیانال حضرت یوسف جدوں پیدا ہوئے باپ نے نام رکھے یوسف بچہ بڑا سونا ہے یوسف دا معنی مزید سونا بڑا تے حضرت باب یعقوب نے یوسف نام رکھے مزید کی معنی یا اللہ مزید انج دا ایک بیٹا اور دے دے اللہ پاک نے آئندہ سال ایک بیٹا اور دے دیتا جن دا نام حضرت بابا یعقوب نبی نے ان دا نام بنیامین رکھ دیتا ہے بنیامین اجے ماں دے بطن اندر نے میری طرف دھیان کرنا لوگوں گل سنیا جے او بھی وقت آیا بنیامین پیدا ہویا ایام نفع یعنی 40 دن سوا مہینہ جے پورا نہیں ہویا تے جناب یوسف دی ماں بنیامین دی ماں جدائیاں دے گئی ہے بنیامین تے یوسف اے بچپن اندر ہی یتیم ہو جاندے نے اول درجے تے دونا بھیراواں تے وقت یتیمی پایا ایسے غم یعقوب نبی نو تے دور مکان پہنچایا پناہ خدا دی اس جدائیوں شالا پیش نہ آویں ماواں باج یتیم تائیں ماواں باج یتیم تائیں تے سینے کون لگاویں بے شک ماواں دنیا اندر جنت والیاں چھاواں دیندہ کون پیار انہوں تے نہیں جنا دیاں ماواں رب رحمہما کما ربیانی صغیرہ یا اللہ جنہ دے جیون دے نے تندرستی دے دے تے جنہ دے ماں باپ دنیا تو جا چکے نے قبرانو جنت دے باغ اور بغیچے بنا دے بڑا سے کو ہندہ جے وے چھوڑے آندی اگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا باپ ٹر جاوے تو مار دی جدائی پوچھوں دے کولوں جندی ٹور گئی مائی دکھ خون چوس لیندہ دکھ خون چوس لیندہ یارو رگ رگ دا مپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹھڑے
بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا میں گزارش کر رہا بنیامین یوسف یتیم ہو جاندے نے پھپھی نے پالیا ابا جی نے پروشاں کیتیاں عمر 12 سال دی ہوئی اے خواب آئی فرمایا بیٹا خواب کسی نو نہ دسی روایات اندر ہوندے جناب یوسف دی ایک بھابی بھرجائی دیوار دے نال کھڑیے تے گلاں سنی جاندی اے دوڑ کے یوسف دے بھائیاں نو کہن لگی تواڈے ویر یوسف نو ایک خواب آئی تواڈا ابا جی منع کر رہے ہیں نہ دسیا یوسف خواب کسے نو نہ دسی حضرات یوسف دے بھائیاں وچوں ایک دی بیوی نے محدثین آندے نے گل سنی تے جا کے سارے نو دس دیتا یہ آپس اندر بہ کے میٹنگ کرن لگ پے آندے نے کی کریے یوسف دے متعلق کیا کریے اللہ پاک دے قرآن نے انہاں دی میٹنگ دا نقشہ کھچے مشورہ کری جاندے نے اذ قالوا لیوسف و اخوہ احبو الی ابینا منا ونحن عصبہ انا ابانا لفی ضلال مبین آپس اندر مشورے کری جاندے نے آندے نے ساڈا ابا سریحن غلطی تے وے اساں نحنو عصبہ قوت طاقت والی جماعتاں اساں کماؤ پتراں ساڈا ابا دوجے ساڈے پراواں نال یوسف دے پرا نال بہتا پیار کردا ہے کماؤ پتر اساں واں قوت والے اساں واں ابا سانو چھڑ کے انہاں نال بہتا پیار کردا سریحن غلطی تے وے آندے نے کی کریے مشورہ کرن لگ پے حضرات کالا کا میری طرف دھیان کرنا اللہ ذوالجلال دا قرآن اندہ ہے کہن لگے نقتلو یوسفا ابترہو ارزی یخلو لکم وجہ ابیکم وتکونو من بعدہی قوما صالحین کہن لگے یوسف نو مار دینے یوسف نو قتل کر دینے مار دیو قتل کر دیو ابا جی دا چہرہ ساڑی طرح مڑ پوے گا بعد اندر آندے نے وَتَكُونُ مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ بعد توبہ کر لانگے نیک بن جاوانگے شیطان ہمیشہ انجی دال ہوندہ ہے بڑا ٹائم پہ ہے نمازاں باج پڑھنے بڑا ٹائم پہ ہے اے میں انہیں نہ مسیح جا کے کی کرنا ہے شیطان انجی دال ہوندہ ہے رشوت کھا لے سود کھا لے حرام خوری کر لے بدکاریاں کر لے توبہ کرنا نیک بننا بڑھاپے اندر بڑے ٹائم پہ شیطان انجی دال ہوندہ ہے یہ تھے شیطان نے دال آیا یہ کہن لگے یوسف نو قتل کر دینے ہیں مار دینے ہیں باچ نیک ہو جاوانگے حضرات ایک پرا انہا دساں وچوں ایک بولیا بول کے کہن لگا قَالَ قَائِلٌ مِّنْهُمْ لَا تَقْتُلُوا يُوسُفَ وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ ایک بول کے کہنے لگا ویریو یوسف معصوم ہے یا یوسف نو نہ مارو قتل نہ کرو جے کچھ کرنا ہے میرا مشورہ ہے جنگل بھیا باندھ دے اندر کسے پرانے کوئی اندر سوٹے ہونے کوئی قافلہ گزرے گا کٹ کے لے جائے گا اسی قتل جیسے گناہ تو بچ جاوانگے رستے دا کانٹا بھی ہٹ جائے گا جے کچھ کرنا ہے تینج کر لو قتل نہ کرو یوسف نو کسے پرانے کھو اندر سوٹے ہونے انہاں کیا تیری گل ٹھیک ہے اے مشورہ کر کے اگلے دن ابا جی دی طرف طور پہ سورہ یوسف آیت نمبر 11 جا کے کہنے لگے قالو یا بانا مالک لا تامنا علی یوسف و انا لہو لناسہون
اے ابا جان کی گل ہے ابا جی تو ساڈے تے یقین کیوں نہیں کردا اسی یوسف دے بڑے خیر خواہ تسی دسو خیر خواہ سن اسی بڑے خیر خواہ ابا تو مندا کیوں نہیں یقین کیوں نہیں کردا قرآن نے اے جڑی گل کہی ہے محدثین آندے نے اج تو پہلا کوئی چھوٹا موٹا واقعہ ضرور جدھر اشارہ ہو رہا ہے ابا جی دا اعتماد جڑا خراب ہویا ہے اج تو پہلے کوئی نہ کوئی اعتماد نو ٹھیس پہنچی ہے اینا اعتماد دلان لئی دوبارہ کیا بابا جی کی گل ہے یوسف دے متعلق تساں ساڈے تے یقین کیوں نہیں کردے اساں یوسف دے بڑے خیر خواہ ارسلہ معنا غدن یرتع ویلعب وإنا لہ لحافظون اے ابا جان کل صبح سویرے یوسف نو ساڈے نال بھیجو جنگل بیابان سیر کرے کھیڑے کودے گا شام نو واپسی آ جاواں گے ابا جان بے فکر ہو کے بھیجو اسی یوسف دے محافظ دے نگران تسی ٹینشن نہ لے آجے کل ضرور انہوں جنگل اندر ساڑھے نال پیجو ابا جی نے گل سنی تے بابا جی دل دا خطرہ دل دے اندر جڑا خدشہ ظاہر ہویا وہ خدشے دا ذکر بھی قرآن نے کر دیتا ابا جی کہن لگے بیٹیوں کالا انی لیحزننی ان تذہبوا بہی وَأَخَافُ ان یاکلہ الذئب وَأَنْتُمْ عَنْهُ غافلون اے بیٹے ہو میں نو ڈر لگ دے میں نو پریشانی ہے کتے تساں کھیل دے دور چلے جاؤ غافل ہو جاؤ ان تذہبوا بہی وَأَخَافُ ان یاکلہ الذئب کوئی پیڑیا پگاڑ آئے آکے بھیڑیا یوسف نو نہ کھا جائے اس گل دا میں نو ڈر لگ دے تے پتر کہن لگ گئے ابا جی کالو لئن اکلہ الذئب ونحن عصبہ ساڑھے جمن دا تو پھر فائدہ ہی کوئی نہیں پنجابی جہی مانی ہے ساڑھا کوئی جمن دا فائدہ نہیں ساڑھے ہوندے سوال ہی نہیں پیدا ہوتا کوئی بھیڑی آکے یوسف دا بال باکا کر جائے تو ساں ٹینشن لوئی نہ ابا جی نو کنج تسلیاں دے رہے نے اے ابا جان ساڑھے ہوندیاں ونحن عصبہ چیر پھاڑ نہ دے یہ اتنی قوت والی شیران جیسے ببر شیران جیسے 10 تیرے پتر نے ساڑھے ہوندیاں یوسف دا کوئی ککھ بگاڑے سوال ہی نہیں پیدا ہوندہ اسی تے پھر کاٹا پان والے اسی تے پھر نہ ہی جم دے تے جنگا سی ساڑھے جمن دا کیا فائدہ جے ساڑھے ہوندیاں یوسف دا کوئی بال باکا کر جائے قرآن اندہ کالو لئن اکلہ الذئب ونحن عصبہ انا اذا خاسرون جو ہویا سو ہویا قرآن دا فلما ذہبوا بہی واجمعوا ان یجعلوہ فی غیابت الجب واوحینا الیہ لتنبینہم بامرہم ھذا وہم لا یشعرون تھک گئے ہو بس کرا گل سمجھ آ رہی قرآن نے کیا جو ہویا سویا گل انہیں ترلا کیتا حضرت بابا یعقوب نبی اپنے پتر یوسف نو کہنے لگے بیٹا تیرا کی خیال ہے تے یوسف کہنے لگا ابا جی یہ میرے پرانے کیڑے دشمن نے کال دے ہو نال یہ پائی نے دشمن تے نہیں نا اگلی گل تے اللہ ہی بہتر جان دا یوسف کہہ رہے ابا جی میرے ویر نہ ویری میرے تے کردیں عرض پیاروں پرانے پاپیاں دے پرانے جملے سمجھ آ جان گے منڈیاں نو پاویں نہ آن بابیاں نو تو چلو آن گے میری تقریر ہی آج بابیاں والی انشاءاللہ میرے ویر یوسف نبی کہہ رہے ہیں ابا جی میرے ویر نہ ویری میرے تے کردیں عرض
پیاروں خوش دل میرا نال بھراواں خوش میرا دل نال بھراواں تے سیر کراں گلزاروں تے ابا جی کہن لگے یوسف سختی جنگل تد نہ معلوم تے نازان دے وچ پلیوں مینوں چھوڑ اکیلا حجرے تے یوسف اٹھ کے چلیوں فرمایا اچھا بیٹے میں یوسف دی تیاری کروانا یوسف دی تیاری کروائی گل سننے والی حضرت بابا یعقوب علیہ السلام نے سونا کرتا پوایا یوسف نو سرما پایا سونی پگ بنی تیاری کر کے نال تر پے حضرت یوسف دے پر آکن لگے ابا جی تساں رک جاؤ کرے رہو اساں جلدی مڑ پوانگے فرمایا بیٹے ہو میں شہروں بار تک الوداع کرن جانا ہے شہروں بار ایک پرانا بوڑ دا درخت ہے حضرت بابا یعقوب بوڑ دے درخت تک نال الوداع کرن گئے تے کئی جاندے نے حضرت یوسف دی نالے تیاری کروائی تے میاں صاحب فرماندے نے نال محبت اکھی سرما پایا تے باپ یعقوب پیارے نور زیارت ویکھن کارن تے سورج چاتی مارے کرتا ابراہیم نبی دا تے پایا باپ پیارے کر افسوس تیاری ویکھن تے ملک نورانی سارے فرشتے بھی کہندے ہونگے بابا اج جیڑے پتر نو لاڈاں چاواں نال تیار کر کے الوداع کرن جا رہے ہیں اج رج رج کے ویکھ لے بیٹا دوبارہ تینوں کدوں ملے گا اے تے اللہ ہی بہتر جاندا ہے جدائی دیاں کڑیاں قریب نے بالکل جدائی دیاں کڑیاں قریب فرشتے منظر ویندے نے پہ کرتا ابراہیم نبی دا تے پایا باپ پیارے کر افسوس تیاری ویکھن تے ملک نورانی سارے سر دستار اسحاق نبی دی پٹکا عظمت عالی اوپر چادر سونی پائی شیش پیغمبر والی ابا جی ایک پونے کپڑے اندر روٹیاں بنیاں بیٹے ہو یوسف نو بھوک لگے کھانا کھلا دینا اے پانی ہے پیاس لگے پانی پلا دینا اور بیٹے ہو یوسف معصوم ہے انہوں بہتی دیر تپے نہ ترن دے آجے انہوں چوک لے آجے موڑیاں تے بٹھایا جے چھاویں بٹھایا جے یاد رکھنا جے یوسف نو کچھ ہو گیا تے میں تو اڈے حبے نے تو انہوں معاف نہیں کرنا بار بار کیا محدثین آندے نے بار بار کیا اے آندے نے ابا جی تساں ٹینشن نہ لو شہروں بار حضرات میری طرف دھیان کرنا مسجد اقصی آج یہودیاں دے قبضے اندر دعا کرو اللہ انہیں یہودیاں دا بیڑا غرق کرے فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرمائے ایسے مسجد اقصی تو تھوڑے کو فاصلے تے کنعان ایک پنڈے دے آتے اتھے بابا یعقوب علیہ السلام دا علاقہ مسجد اقصی دے قریب گل سنیاں دے باہر ایک پرانا بوڑ دا درخت بوڑ دے درخت نہ ٹیک لا لی فرمایا بیٹے ہو تساں جاؤ میں تواڈے لی دعا کرنا رب خیر نہ لے جائے بیٹے کہن لگے ابا جی پہلے تساں جاؤ اساں بعد جاواں گے ابا کہن لگا بیٹے ہو اللہ جانے کی گلے آج میرا کرے جانو جی نہیں کردہ پیا
اج میرا گھرے جان نو جی نہیں کردا۔ ابا جی فرماندے نے تساں جاؤ میں دعا کرنا۔ حضرات بیٹیاں نے یوسف نو موڈیاں تے چکے ہیں، چمیاں لے رہے، بوسے لے رہے، سینے لا رہے، پیار کر رہے ابا جی دے سامنے، بوسے لے رہے، چم دینے پہ۔ تے ابا جی نے سمجھیا پتہ نہیں بڑے محبت کرنے والے، سنیا جے گل دھیان نال، انہاں موڈیاں تے چکیاں تر پہ، آہستہ آہستہ اکھاں تو اوجل ہو گئے، نظر نہیں آوندے۔ تھوڑی دیر گزری ایک روایت اندر آوندا ہے حضرت یوسف دی ایک بہن ہے چھوٹی جئی جن دا نام دینا یا دیانا، یہ بہن دوڑ دی آئی۔ میاں عبدالستار فرماندے نے آ کے کہن لگی بابا میرا ویرا یوسف کدھر گیا، یوسف کدھر؟ ابا جی کہن لگے بیٹیے او پراواں نال جنگل بیابان سیر تے گیا ہے۔ تے رو کے کہن لگی ابا جی مینوں یوسف دے متعلق اج بڑا ڈراونا جہا خواب آیا ہے، ویر یوسف دے متعلق بڑا ڈراونا خواب آیا ہے۔ ابا جی نے تینوں سینے لایا، رون لگ پے، فرمایا ہوتے چلے گئے ہن رب دے حوالے۔ پیو دھی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں، پیو دھی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں، غم دے نال یعقوب نبی نو تے کئی دلیلاں گئیاں۔ اٹھو اٹھ ویندا مڑ مڑ ویکھے شالا خیری آون، جس دی طلب یعقوب نبی نو او تے انہوں کھوہ وچ سٹی جاون، جس رک ہیٹوں باپ یوسف نو بھائیاں نال رلایا، اس رک ہیٹوں نبی خدا دے گھر وال پیر نہ پایا۔ لے او یوسف حوالے رب دے تے جویں اللہ چاسی، جد اللہ نو منظور ہو سی او اللہ آپے جا ملاسی۔ رخ نال ٹیک لگا کر، رخ نال ٹیک لگا کر بیٹھے، چم چم ہنجو جاری، ویکھن کنڈ تے کرن دعاواں خیر کرے رب باری۔ ہتھی دفن جنانو کریے اور سیال کوٹ والے ہو، کوئی اپنا فوت ہو جائے جنازہ پڑھو، کفن و دفن دا انتظام کرو۔ حضرات واپسی دیاں امیداں مک جاندیاں، تے جنہاں دے پرا پتیجے بھائی بیٹے گم ہو جان، واپسی دیاں یاداں پل پل ستاؤندیاں نے۔ ہتھی دفن جنانو کریے تے لتھی آس انہاں دی، وچھڑ گیا دی تانگ ہمیشہ تے پل پل یاد دلان دی۔ حضرت یوسف دے بھائی لے کے تر پہ حضرات جنگل بیابان اندر ویکھیا، ابا جی اکھاں تو ہو جلو گئے، انہاں ویکھے ابا جی نظر نہیں ہوندے، اسی ابے نو تے ابا سانو نظر نہیں ہوندا۔ جس بھرا نے یوسف نو موڈیاں تے چکیا انہیں چک کے زمین تے پٹخ دیتا، ٹھڈے مارن لگ پے، ایکن لگا رہ رک جاؤ رہن دیو، پہلے اندہ کرتا لاؤ، کرتا لا لیا، کمیز لا لیا، آندے نے ہن ذرا چپیڑا مارو، کوئی چپیڑا مار دیں، کوئی ٹھڈے مار دیں، کوئی چک چک۔ حضرت یوسف کہن لگے ہو ویریو ہنے چم دے سو پہ، ہن مارن لگ پہ ہو گل کی ہے، میرا کی قصور ہے کی غلطی ہے، تے نالے چپیڑا مار دے۔ کہن لگے تینو خواباں بڑیاں ہوندیاں نے، چند سورج تینو سجدے کر دے، بلا چند سورج نو آ کے تیری مدد کرن۔ کتنا دکھ ہے اس گل دے اندر،
कितना दर्द है भाइयों की इस गुफ्तगू के अंदर। यूसुफ फरमाते ने मैं तुहानू कदों कहा, मैं तो नहीं कहा, मैं कदों कहा चंद सूरज मेरी मदद करते हैं, ये चपेड़ा मारी जाते चुक चुक मारी जाते। हजरत यूसुफ फरमाते ने मैं समझया मेरे शेरां जैसे 10 भरा ने, मेरा कौन कख बिगाड़ सकता है। मैनू नहीं सी पता मेरे अपने भराई मेरी जान दे दुश्मन बने ने, मेरे अपने भराई मेरी जान दे दुश्मन बने ने। हजरत यूसुफ रोई जाते ओ भाई जिस नाल मुहब्बत ते मोडियां उत्ते चाया, उसे भाई दुश्मन वांगू ऊपर जमीन पटखाया। दूजे दे दिल गुस्सा चढ़िया, सख्त तमाचे मारे, जित वाले हजरत यूसुफ जावे मारन आवन सारे। जिवें मुसीबत उस दिन गुजरी किस्सा कौन सुनावे। नौ को पेंडा शहर के नानू ते यूसुफ रोंदा जावे। मार दे जंगल भैया बानू लैके जा रहे ने, मार मारे ना चेहरा लाल कर दिता, मुंह नक विचों खून वगदा पिया। पकड़ बिरावा मार चपेड़ा लाल कीते रुखसारे, चुक चुक मारन धरती उत्ते जख्म लगे तन सारे। यूसुफ कहंदा भाइयों मारो नाई, अब्बा सुने रो मरसी। यूसुफ कहंदा भाइयों मारो नाई, अब्बा सुने रो मरसी। रहम करो तुसा मेरे उत्ते, रब तुहाडे ते करसी। जिवें मुसीबत उस दिन गुजरी जिक्र बयान न थींदा। नौ को पेंडा शहर के नानू ते यूसुफ गया मरिंदा। मार दे जदों जंगल नूं लैके जा रहे, एक भाई जिंदा नाम यहूदा हजरत यूसुफ दियां लत्तां नूं चिमड़ गए। भाई जान मेरा कसूर की है, गलती की है, मैनू बचा ले। ये कह लगा गल सुनो, जंगल अंदर छड़ के आना है। सारे मशवरे होए ते ऐ तशद्दद जुल्म ना करो, ए मासूम है। जे अब्बा जी नू पता लगा ते अब्बा रो रो फौत हो जाएगा। मुड़ जाओ जुल्म ना करो। के यहूदा ओए मुड़ के वेखो ते अब्बे रोंदे ताई। के यहूदा ओए मुड़ के वेखो ते अब्बे रोंदे ताई। तरस करो ते छड़ दियो यूसुफ, एक काम चंगा नाई। इन्ना एक नहीं सुनी, मार दे जंगल भैया बाण लै गए। कुर्ता तेना पहले ही ला लिया, रस्सियां पाइया, यूसुफ नू खूह अंदर लमका लिया। खूह अंदर सुटन लगे ने। हजरत यूसुफ ने कुएं दी मंडेर नू हथ पाया। 12 साल उम्र, छोटी जी उम्र है। भरावां हत्थां ते सोटियां मारियां, ठुड्डे मारे, पत्थर मार मार यूसुफ दे मासूम हाथ जख्मी कर दिते। इन्ना रस्सी कट्टी, खूह अंदर वगाया। आसमान वाले रब ने फरमाया जिब्राइल, जी जी रब्बे जलील, फरमाया जल्दी कर यूसुफ नू बचा, कुएं अंदर गिरने ना पाए। यूसुफ नू पकड़ ले, सांभ ले, जा कुएं दे अंदर एक पत्थर ते जाके बिठा दे। ऐ मेरे जड़े बाबे बैठे इन्हों पता है, हर पुराने कुएं अंदर एक वड्डा वजनी पत्थर जरूर हुंदा सी। क्यों?
جدو پانی نیچے اتر جائے رسی دے نال بندہ اتر کے اس پتھر تے پاؤں رکھ کے ڈول پر لوے یا اور کئی ضرورتاں کئی کم ہوندے ہر پرانے کنویں دے اندر ایک وزنی بڑا پتھر ضرور ہویا کردا حضرت جبرائیل آئے حضرت یوسف نو پکڑیا سانبیا مہمان بنا کے پتھر دی اوپر جا کے بٹھایا قرآن اندہ فلما ذہبوا بھی وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ ان رسی کٹی کنویں اندر یوسف نو وگایا میں نو اللہ پاک دی قسم ہے رب دی قسم سے حال کوٹ والے ہو کنویں دے اندر اللہ پاک نے یوسف علیہ السلام تے وحی نازل کر دیتی ہے قرآن آندہ کنویں دے اندر اللہ پاک نے یوسف تے وحی فرمائی وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ اللہ پاک فرمان دے ہوئے میرے یوسف کوئی اندر وحی نازل کی تھی میرے یوسف گھبرائی نہ پریشان نہ ہوئی تیریاں پراواں تیرے نال جو کیتا ہے اے میرے یوسف دل چھوٹا نہ کری ایک وقت آئے گا اے تیرے پرا تیرے سامنے شرمندہ ہو کھڑے ہوڑنگے اینا نیواں سٹے ہیں جے میں اچیاں نہ کر دیاں تے میں نو رب کنے کہنے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا کوہیں دے اندر وہی نازل ہوئی جا بھائیاں کٹ رسی یوسف کھوہ وچ بگایا جا بھائیاں کٹ رسی یوسف کھوہ وچ بگایا جبرائیل مقرب تائیں اللہ نے حکم فرمایا رب کہے اے یوسف میرے دل غمناک نہ کریو بھائیاں بلوں دل دے اندر شکوا رنج نہ دھریو میں تینو سلطان بناواں اوپر تخت بٹھاواں بھائیاں تیرے انو تیرے اگے تے آجز کر پہنچاواں حضرت یوسف 3 دن 3 راتاں کنویں اندر رہے بولو کنے دن حضرت جبرائیل دی رب نے ڈیوٹی لائی یوسف نو کھلا پلا ایتھے ہی رہنا ہے حضرات 40 دن مچھلی دے پیٹ اندر یونس نبی نو زندہ رکھن والا کون ہے بولو 40 دن بلدے چیخا دے اندر ابراہیم نبی نو زندہ رکھن والا کون ہے 40 دن ضروریہ اگ دے اندر ضروریات زندگی مہیا کرن والا کھان پلان والا ابراہیم دیاں حفاظتاں کرن والا کون بول اللہ اسے رب نے حضرت یوسف نو 3 دن کنویں دے اندر رکھیا جبرائیل دیاں ڈیوٹیاں لائیاں حضرت جبرائیل فرماندے نے یوسف کنویں اندر کیویں آیا ہے کھو اندر کیویں آیا ہے حضرت جبرائیل فرماندے نے کنویں اندر کیویں آئے ہو سرکارو حضرت یوسف فرماندے نے مینوں میرے پراواں کھو اندر سٹیا ہے حضرت جبرائیل فرماندے نے یوسف ناراض نہ ہوئی مینوں جواب دے کیا پراواں نو کھواں اندر سٹیا کر دینے اس جبرائیل دی گل نے یوسف دیاں ڈیکراں کڑا دیتیاں یوسف رو کے آندے نے اوے جبرائیل کی پوچھ لے آئی ہاں جدو شیطان دا چل جائے پراواں دیاں جاناں دے دشمن بن جاندے نے
دنیا اندر خدا دی نعمت تے برکت نال بھراواں سایہ رحمت باپ پیارا تے ماواں ٹھنڈیاں چھاواں بھائیاں نال آرام دلانو تے اکھاں فیض پہنچاون دل دیاں اکھاں راضی ہون تے ویخ زیارت بھائیاں بھیڑ پئی ٹینشن دکھ مصیبت آئی سب حاضر ہون بھائی ماں پیو جائے اور ہزاراں دوست ہون جد قد پرائے ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں باہی جس دم قبری داخل ہوئیے تے قدر آوے تدا اج جیوں دے نے پرا پراواں دی قدر نہیں کر دے جدوں مر جانے جدا ہو جانے ماں جمے تر جان گے نہ ماپے آن نہ ویر آن پھر اکھاں کھل جان گیاں جد قبری داخل ہوئیے قدر آوے تدائی میت نو گل لاون بھائی تے نال محبت روون دوست یار بیماری اندر ورلے ورلے حاضر ہون عبد ستارا بے شک تو سب باتاں سچ آنکھ سنائیاں عبد ستارا بے شک سب باتاں تو سچ آنکھ سنائیاں درد مندانو معلوم حسن تے پیش جناں دے آئیاں حضرات ادھر میری طرف دھیان کرنا ابا جی یعقوب علیہ السلام نو پتہ ہی نہیں اے روندے روندے شام نو کرتے تے ایک جانور ذبح کر کے چوڑ موڑ دا خون لایا شام نو ابا جی کل چلے گئے وجاؤ اباؤہم عشاء ابکون قالوا یا ابانا اِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ آندے نے ابا جی اساں کھیل دے دور چلے گئے اے ابا جان تیرے بیٹے یوسف نو اسی سامان دے کول بٹھا گئے ساں ایک بھیڑی آیا یوسف نو کھا گیا وجاؤ علی قمیصہ بدم کذب اندے تو پہلے آندے نے ابا جی اسی سچے ہاں تو مننا کوئی نہیں اے تیرے پتر دا کرتا خون نہ لت پت نشانی ابا جی دیاں ڈیکراں نکل گئیاں بے ہوش ہو گئے فرماندے نے جیڑی گل دا ڈر سی ہوئی کم ہو گیا ہے وجاؤ علی قمیصہ انہاں پانی دے چھیٹے مارے تلیاں چسیاں بابے نو ہوش آئی کرتا پکڑیا بھرو لیا کہن لگے ہوئے پترو یوسف نو پگیاڑ کھا گیا کرتا پھٹے آئی نہیں پگیاڑ بڑا سیانا پہلے کرتا لا لیا پھر یوسف کھا لیا وجاؤ علی قمیصہ بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون
अब्बा जी आंदे ने जो तुसी कहानी सुना रहे हो मेरा सबर ही है, अल्लाह पाक कोल मदद मंग रहा वा। ए कुर्ता दस रहे हैं तुहाडी खराबी है, कुर्ता फटिया है, फटिया नहीं, खून ना लत पते। जे कुर्ता उन्हें पहले ला लिया फिर खून किन्ने चढ़ाया, जे खून है ते फटिया क्यों नहीं? ये आपस अंदर एक दूजे नू वेख के आंदे ने कुर्ता क्यों नहीं फाड़िया? ते मियां अब्दुल सत्तार फरमांदे ने हाजर डिठा कुर्ता जिस दम बाप यकूब ने हाथ विच फड़िया, गश पै गया बाबे यकूब ताई ऊपर जमीन दे झड़िया, तड़पे पिया बेहोशी अंदर गशती होश न आवे, गोय उठावन पे बुलावन, गोय उठावन पे बुलावन, कोई जवाब न आवे। थोड़ी देर बाद रोंदियां रोंदियां बाबा बोलिया ते कहन लगा ओए बेटे ओ तुसी कहो पिगहाड़ा खादा ते यूसुफ बदर मुनीरा कुर्ता रिया किवें सलामत ते क्यों ना होया लीरा। ओ पिगहाड़ तू साडे नालों ते निकलिया अजब नियारा, कुर्ते दा ते बेअदब नहीं होयो ते यूसुफ खा गयो सारा। ते फरमांदे ने जिस पिगहाड़ यूसुफ नू खादा ते लहू उसदा पीता, कुर्ते दा किस कारण उसने ते अदब ज्यादा कीता। छिक छिक बदन यूसुफ दा जिसने तोड़े बंद तमामी, क्यों कर कुर्ते दायस जाता अदबो शान गिरामी। ते बाप कहन लगा ना कुर्ता खाक आलूदा होया ना फटिया विच दंदा, केडा गर्ग प्यारा होसी नबी क्या फरजंदा। तन यूसुफ दे जख्म न लाया ना विच खाक रुलाया, ला कुर्ता जे ले गया जिंदा फिर किस ए रंग चढ़ाया। ओ पिगहाड़ तू साडे नालों ते निकले आई अजब नियारा, कुर्ते दाते बेअदब नहीं होयो ते यूसुफ खा गयो सारा। अब्बा जी रोई जांदे कही जांदे ने काला बल सब्बलत लकुम अनफुसुकुम अमरा फसब्रुन जमील वल्लाहुल मुस्तान अला मा तसिफून। तीन दिन तीन रातां गुजर गईयां, एक काफला आया उन्होंने पानी की लोड़ उन्होंने डोल सुटिया। कुरान आंदा वजाअत सय्यारतुन फअरसलू वारिदहुम फअदला दलवा काला या बुशरा हाजा गुलाम व असर्रू बिजा वल्लाहु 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 अलीमुम बिमा यामलून। हजरात मेरी तरफ नहीं लगता तुसी थक गए। अजे कुरान पाक दी 19 ऐतां होइयां ने 111 ने, इंशाअल्लाह मैं सारियां सुनानियां ने। वो सारियां सुनन वाले और लद्दड़ वाले जिन्नी कैपेसिटी नहीं। बर्गर खाने तुसा चावल खाने ते 4 घंटे मौलवी साहब तकरीर सुनो सवाल ही नहीं पैदा होंदा। अजे ते 19 है, खुदा दी कसम मैं एक दिन शुरू है मैं क्या सुनावा कहते सुनाओ फिर सुनावा। मैं 93 ऐतां दा खलासा बयान किया पाक पतन ते 4-5 घंटे लग गए। जो 5 घंटे हो गए ना पौने ते 93 ऐतां ते मुंडियां दियां बाकां कहंदे बस करो भुख लगी।
बाबे कहन जेड़े देसी घ्यो वाले कहन होर सुनाओ बाबे, ते मुंडे कहन नहीं जी बस करो। मैं कहा चलो फिर बस करने हुण तुसीं दसो। और खाओ बर्गर, सवेरे एक एक बर्गर और खाया जी। अब वेख्या जी बर्गर का नतीजा, वो कोई बकरा खाया करो, कोई देसी घ्यो खाया करो, कोई 2 घंटे काढ़ते कढ़ जाओ। शवारमे बर्गर हैं, सिगटा हुक्के, जीरो। तोबा कर लो अज इंशाअल्लाह वो चीज़ खावांगे जिंदे नाल सेहत भी बने तो कोई फायदा भी होवे। कहो इंशाअल्लाह। हाँ वेख लिया जे अपने हालात, तुसीं घंटा नहीं काढ़ कढ़े ते क़यामत वाले दिन 50,000 साल का दिन होना है। अस्तगफिरुल्लाह। या अल्लाह उस दिन दियां हौल नाकियां तू सानू बचा। चलो गल मुकाने। हजरत यूसुफ, मैं बाकी इंशाअल्लाह किस्त नंबर 2 अगली बारी। हजरत यूसुफ अलैहिस्सलाम नूं रब ने कुएं चू कढ़िया। मेरी तरफ ध्यान करना। हजरात विकदे विकांदे मिस्र चले गए। मिस्र जाके बीबी ने इल्ज़ाम लाया, जेले चले गए। गुनाह कोई नहीं, जुर्म कोई नहीं, 12 साल ना हक जेल अंदर रहे। किन्ने साल बोलो? सूरह यूसुफ दे रुकू 12, बिस्मिल्लाह तू शुरू करो। ऐता भी 112, रुकू भी 12, जदों शुरू हो रही है पारा भी 12वां। ख्वाब आई हजरत यूसुफ दी उम्र भी 12 साल, भरा भी 12, जदों जेल अंदर रहे साल भी 12, साल भी 12। ये अल्लाह पाक दी मर्जी। एक बारी पर कहत साहब बाहर निकले, बादशाह दी ख्वाब तबीर दसी ते बाहर आ गए। हजरात बादशाह ने हजरत यूसुफ दी मुहब्बत, तालीमो तरबियत, फहमो फरासत देखी। लिख गए कि मेरे बाद पूरे मिस्र दा बादशाह यूसुफ होएगा। थोड़े दिन बाद बादशाह फौत हो गया। यूसुफ अलैहिस्सलाम पूरे मिस्र दे बादशाह। कहत दा दौर शुरू होया। भाई एक बारी आए, यूसुफ ने पहचान लिया, माल दिता, वापसी चले गए। दूजी बारी बिन्यामीन नूं ले आए। हजरत यूसुफ ने फरमाया लैके आया जे। इन्ना यूसुफ नूं नहीं पहचानिया, यूसुफ ने पहचान लिया। गल सुनिया जे बिन्यामीन नूं ले आए। बिन्यामीन नूं बहाने ना रख लिया, इन्हां नूं तोड़ दिता। इन्हां अब्बे नूं दसिया बिन्यामीन चोरी दे केस अंदर फड़िया गया। अब्बा जी ने रुका लिखिया। तीजी बारी आए, आके कहन लगे बादशाह जी साडे अब्बे दा रुका है, असी माड़े गरीब हां, साडे ते कुछ तरस करो। आंदे की ने? आंदे ने ओए बादशाह मेहरबानी कर दे, वता सद्दक अलैना, वता सद्दक अलैना, इन्नल्लाह यजज़िल मुतसद्दिकीन। ओ 10 भरा मारन वाले कुटन वाले आज आंदे ने माड़े गरीब कोई साडे ते सदका खैरात कर दे। हाय हाय। हजरत यूसुफ ने अब्बा जी दा रुका पड़िया, रोन लग पे, कहन लगे या अल्लाह। हाफिज इब्ने कसीर फरमाते ने 40 साल, बाज ने बहुते थोड़े भी लिखे ने। हजरत यूसुफ फरमाते या अल्लाह 40 साल गुजर गए, तू मैनू मना किया, अज तक मैं किसी नू दसिया नहीं। या अल्लाह अज मैनू इजाजत दे दे, मैं राज खोल देवा कि मैं यूसुफ हाँ। अल्लाह पाक फरमाते ने यूसुफ जा फिर राज खोल दे, तेनू इजाजत। 40 सालों के बाद हजरत यूसुफ इन्हां भरावां नूं सामने मुखातब करके कहन लगे काला हल अलिम तुम मा फअल तुम भी यूसुफ व अखी है इज अन तुम जाहिलून। ओ चेता है जे यूसुफ नाल तुसां की कीता? मुहद्दिसीन ने 1-2 गल्लां याद कराइयां। तुसां कुर्ता लाया, यूसुफ नूं मारिया, खूह दे कुएं अंदर सुटिया, रस्सी कट्टी ते थोड़े पैसिਆਂ दी वध बेचिया।
इन्हां दे पैरां थल्लों ज़मीन निकल गई, इंज लगदा है ज़मीन है ही नहीं। कहन लगे 40 साल पुरानियां गल्लां इस बादशाह नूं किवें पता है? आपस अंदर गल्लां करन लग पे। गल्लां करदे करदे कहन लगा, ओए भरावो तुसां ध्यान नहीं कीता, इनू गौर नाल वेखो, इंदा नक ते साडे अब्बे याकूब नाल मिलदा जुलदा है। इंदा होंठ वेखो, मत्था वेखो, ओए इंदा मुहांदरा साडे अब्बे नाल मिलदा है। इनू पुछो किते बचपन दा विछड़िया भरा साडा यूसुफ ते नहीं? हाय हाय 40 सालों के बाद इन्हें कहा, जदों गल्लां सुनिया मशवरा करके कहन लगे, कालू आ इन्ना कला अनत यूसुफ, ओए बादशाह वा बचपन दा विछड़िया भरा, किते तू ही साडा वीर यूसुफ ते नहीं हो? हजरत यूसुफ फरमांदे ने, काला अना यूसुफ वहाजा अखी, मैं यूसुफ ए मेरा भरा बिनियामीन। इन्हें कहा ते वही कम हो गया जिंदे तू डरदे सा, जिन्नू मारिया कुटिया बेचिया जुल्म कीते, ओही बादशाह बन गया, हुण की बनेगा? ओ यूसुफ कत्ल करवाएगा, साडियां धौना लुआएगा, लत्तां बावां तड़वाएगा, दुर्रे मरवाएगा, जेले सटवाएगा, क्या करेगा? सियालकोट वाले जरा गल सुने, चेता है जे जोफा मुकाम ते हजरत अली रजी अल्लाह तआला नो अपने भरा अबू सुफियान बिन हारिस ते अब्दुल्ला बिन उमैया नु जेड़ी गल याद करा रहे, ए हुण ओ गल आ गई जे। आयत नंबर 90-91 मेरी तरफ ध्यान करना हजरात, आयत नंबर 90 और 91 बल्कि 91-92 गल सुनिया जे। हुण आयत नंबर मैं 91 पढ़न लगा। हजरत अली ने ए गल अपने भरावां नूं सिखलाई, जिहड़ी गल हजरत यूसुफ दियां भरावां यूसुफ नाल कीती। आंदे ने यूसुफ कालू तल्लाए, गल सुनो, ओए बदले लवेंगा, इंतकाम क्या करेगा? कालू तल्लाए लक़द आसरकल्लाहु अलैना व इन कुन्ना ओ 10 भरा मारन कुटन जुल्म करने वाले, जदों पता लगा है ते यूसुफ है, हुण की बनेगा? कालू तल्लाए लक़द आसरकल्लाहु अलैना व इन कुन्ना लखातीन। ए गल इन्हां भरावां कही, प्यारिओ ए गल तुहानूं समझाउण वास्ते मैं 1.5 घंटा लगाया है। सुनो गल ध्यान नाल, बल्कि 1.25 घंटे हो चुके, 1 घंटा 45 मिनट मेरी तरफ ध्यान करना। हजरत अली ए गल सुना रहे, समझा रहे, सिखा रहे। हजरत यूसुफ दे भरा यूसुफ नूं कह रहे ने, भरावा रब दी कसम है, रब ने साडे नालों तैनूं बहुतियां शानां दित्तियां, रब ने तैनूं उच्चियां कर दिता। साडे कोल गलतियां हो गईयां, साडे कोल खतावां हो गईयां, हुण की करेगा? बदले लवेंगा या भरावां नूं जलील करेगा? हजरत यूसुफ ने फौरन फरमाया, काल ला तसरीबा अलैकुमुल यौम यगफिरुल्लाहु लकुम व हुवा अरहमुर राहिमीन। ओए भरावो, वीर वीरां नूं जलील नहीं करदे, भरा भरावां नूं रुसवा नहीं करदे, भरा भरावां को बदले नहीं लेंदे। मैं यूसुफ तुहानूं जलील और रुसवा नहीं करांगा। अज दे दिन कोई शर्मिंदगी वाली गल नहीं, कोई मलामत वाली गल नहीं। मैं अल्लाह दी रजा लई यूसुफ ने तुहानूं मुआफ कर दिता। अल्लाह करे मेरा रब भी तुहानूं मुआफ कर देवे। ला तसरीबा अलैकुमुल यौम। भरावां ने एक गल कीती, यूसुफ फरमांदे कोई बदला शदला नहीं, मैं तुहानूं मुआफ कीता, अल्लाह करे मेरा रब भी तुहानूं मुआफ कर देवे। हजरत अली आओ दोबारा हजरात मक्के मदीने दे दरमियान जोफा मुकाम ते हजरत अली रजी अल्लाह तआला नो फरमांदे ने, ओए अबू सुफियान बिन हारिस, अब्दुल्ला बिन उमैया, नबी पाक तुहानूं मुआफ नहीं कर रहे, बोलदे नहीं है।
ادھر آؤ میری گل سنو او گل کرو نبی پاک دے کول جا کے جڑی گل یوسف دیاں پراواں یوسف نال کیتی گل یاد کرائی انہاں یاد کر کے نبی پاک کو لائے میری طرف دیکھنا میں نتیجے تے پہنچ چلے آجے ابو سفیان بن حارث عبداللہ بن امیہ دوبارہ تر دے نبی پاک کو لائے آقا ادھر منہ کر کے ناراض ہو کے بیٹھے نے ابو سفیان بڑا ذہین بندہ قریب آ کے کہنے لگا ویریا سونےو کالو تاللہ لقد آثرک اللہ علینا اندے نال گل کر رہے ہیں جندے تے قرآن نازل ہوندا ہے ابو سفیان نے گل کیتی میرے آقا نو فوراً میرے آقا دے ذہن اندر گل آ گئی ایک کی کہنا چاہتا ہے کی لینا چاہتا ہے او نبی پاک دے ذہن اندر باتاں آئیاں یوسف دیاں پراواں اپنے پرا نہ جڑی گل کیتی ہوئی میرے پرا میرے نال کر رہے کالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ یہ آندے نے سونےو رب دی قسم رب نے تانوں شاناں دتیاں رب نے تانوں اونچیاں کر دیتا غلطیاں ساڈے کول ہوئیاں معاف کرو گے یا بدلے لو گے میرے آقا نے فوراً چہرہ ابو سفیان دی طرف پھیر لیا اسے حال کوٹ والے ہو رسول اللہ نے چہرہ جلدی نال اگے ٹل لا لے ہیں ام سلمہ نے بھی کیا نبی پاک چہرہ دوجے پاسے کر کے بیٹھے جدو ایک گل سنی یوسف دے پراواں والی نبی پاک نے چہرہ ابو سفیان عبداللہ بن امیہ دی طرف کیتا فرمایا اوے ویریو گل سنو قال لا تسریب علیکم اليوم نبی پاک نے او گل کیتی جڑی یوسف نے پراواں نال کیتی قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آقا فرماندے نے پرا پراواں نو ذلیل نہیں کر دے پرا پراواں تے کیس نہیں کر دے یوسف نے اپنے پراواں نو معاف کیتا محمد نے آج اپنے پراواں نو رب دی رضا لی معاف کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میں معاف کر دیتا اللہ کرے میرا رب بھی معاف کر دے وے ویر ویران دے دردی ہندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج نے ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ کرے جی میں حضرت یوسف نے پراواں نو معاف کر دیتا رسول اللہ نے اپنے نو معاف کر دیتا اسی بھی نبی پاک دی سیرت عمل کر دیں اسی بھی معاف کرن والے بن جائیے حضرات 1 گھنٹہ 50 منٹ ہو چلے نے میں تو انہوں پیغام دیتا ہے کچھ احادیث سنائیاں کچھ قرآن سنایا نتیجہ ہے یہ اللہ دی رضا لی ایک دوجے نو معاف کرو گے بان چکے کو انشاءاللہ سورہ یوسف دے اندر سبق کی سبق نے اے جڑا میں آج پیغام دیتا ہے پراواں دا ظلم بھی زیادتی بیان کیتی دکھڑا بیان کیتا یوسف علیہ السلام جدو طاقت قوت آ گئی بادشاہ بن گئے بدلہ لے سکتے سن لمحہ پا سکتے سن لیکن بدلہ نہیں لیا معاف کر دیتا کی کر دیتا اسی آنے ساڑی جاڑ تھلے آئیں گا میں پی کے رکھ دیاں گا دعا کرو اللہ سانو ہدایت دے اسی بھی معاف کرن والے بن جائیے پہنا پراواں رشتے داران ایک دوجے نو اللہ دی رضا لی معاف کرو گے کوئی انشاءاللہ معاف کرو گے اللہ میری توڑی حاضری قبول فرمائے انشاءاللہ قسط نمبر 2 سیدنا یوسف علیہ السلام دا واقعہ اگلی وری بیان کران گے میں ویسے مکا دینا سی آج تسی تھکے سی اگلی وری تسی 2 ٹیکے لوا کے آنے نے ہسپتال سمر ہے نا میں بھائی عبدالحنان نو کہاں گا انہوں نے پینا ڈال 2 گولیاں کھوا دے انہوں نے دوائی لے دے تے تکڑے ہو کے اگلی وری بہنا جی اگلی وری آج 2 گھنٹے اگلی وری میں 3 گھنٹے بیان کرنا جی چلو اللہ میری توڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ فلسطینی مظلوم مسلمانوں دی مدد فرما یا اللہ جتھے جتھے مسلمان ظلم دی چکی اندر پس رہے نے مدد فرما یا اللہ انہاں یہودیاں دا بیڑا غرق کر دے انہاں بدماشاں نو ستیہ ناس کر دے یا اللہ اسلام اور اسلام والے دا بول بالا فرما یا اللہ سانو صحیح معنی اندر قرآن و حدیث تے عمل کرن دی توفیق دے بابا جی مولانا ثناء اللہ سیال کوٹی جتے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما پیارے بھائی سمیع اللہ صاحب پیارے بھائی عبدالحنان صاحب بزرگ عالم دین مولانا عبدالمنان سلفی صاحب تسا سارے میرے بھائی سارے اندے میں نام نہیں ہوندے یا اللہ محبت بڑی کر دینے ان میرے بھائیاں دی دینی محبت قبول فرما آج دا میرا میسج بیان کرنا بھائیاں دا سننا میرے سمیت یا اللہ سانو عمل کرن والا بنا دے آج دے پروگرام نو ساڑے لئے نجات دا ذریعہ بنا رسول اللہ نے فرمایا جتے سورہ یوسف پڑھی جائے سنی جائے اللہ پاک فتنے والیاں موت تو بری موت تو اللہ بچا لیندہ ہے سورہ یوسف جتے پڑھی جائے پراواں اندر لڑائیاں نہیں رہندیاں اتفاق کو اتحاد پیدا ہو جاندہ ہے سورہ یوسف دیاں بڑیاں برکتاں نے بڑیاں برکتاں یا اللہ جو برکتاں تو رکھیاں نے وہ سانو ساریاں عطا کر دے سورہ یوسف دی برکت نہ ساڑیاں ناراضگیاں مکا دے یا اللہ تیرے محبوب نے فرمایا جتے سورہ یوسف پڑھی جائے حسد مک جاندہ ہے یا اللہ حسد دی بیماری تو سانو بچا لے یا اللہ لڑائیاں چگڑے ناراضگیاں تو بچا لے بری موت تو بچا لے خاتمہ بالخیر فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین